عرشاں تو آواز آؤندی ہے، وڈا ہوئے گا تے اپنے کار ہوئے گا، لیڈر ہوئے گا تے اپنے کار ہوئے گا، چودھری ہوئے گا تے اپنے کار ہوئے گا۔ نماز دی حالت اندر جب تک اس غریب دے بال دی اقتدا نہیں کرے گا میں تیری نماز ہی قبول نہیں کراں گا۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اس ادارے دا سالانہ رزلٹ اساتذہ دی محنت، طلباء دی کوشش، والدین دی دعاواں، اس ادارے دے منتظمین معاونین انہاں دی شفقت، تساں ماشاءاللہ اپنیاں اکھاں نال دیکھیا بھی اور رزلٹ سنیا بھی۔ یقیناً مبارکباد دے مستحق نے طلباء، اساتذہ، منتظمین، اور میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس ادارے نو، اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، اور جو اے دے واسطے بڑی لگن، کوشش اور مسلسل محنت فرما رہے نے، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو شرف قبولیت عطا فرما کے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ قرآن پاک دنیا دی واحد کتاب ہے، حالانکہ تورات، انجیل، زبور یہ ساریاں کتاباں من جانب اللہ منزل من اللہ نے، یعنی اللہ ذوالجلال نے انہاں نو نازل فرمایا، لیکن قرآن نو اللہ نے جو شرف اور اعزاز عطا فرمایا کسی اور کتاب دے حصے چ نہیں آیا۔
تورات دے بارے اللہ نے کتے نہیں فرمایا بھئی میں اینو نازل کیتا ہے تے میں یہ دی حفاظت کرانگا. انجیل زبور دے بارے کتے نہیں فرمایا اساں نازل کیتا ہے تے اسی یہ دی حفاظت کرانگے. ایک قرآن نو اللہ نے اعزاز عطا فرمایا کہ نبی پاک علیہ السلام تے نازل فرمایا اور نازل کر کے نال ہی وعدہ فرمایا، اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ. کہہ دیو 12:15 بجے اسٹیج سیکٹری صاحب فرما رہے سن بھی بلا تاخیر. تے میں سوچن ڈیا سا بھی میری واری نہ آوے تے میں کی کرا. تے جے تاخیر ہوندی تے پھر تے صبح فجر تو بعد درس ہی میرا ہونا سی. تے بہرحال میں سمجھنا تہاڈی بھی بڑی ہمت ہے اور تہاڈا بڑا پیار ہے. اجے تک تسی بیٹھے ہو حالاں تہانوں ٹر جانا چاہیے سی لیکن بیٹھے ہو تے میرا خیال ہے بھی پھر انہوں بیٹھے جوہاں تے کسے چاج نال بویے ذرا میرے نیڑے نیڑی ہو جائے. میں تہاڈے نال وعدہ کرنا بھی چندہ نہیں مانگدا انشاءاللہ. آ جاؤ قریب آ جاؤ جی کندھاں نو چھڈو اللہ دے آسرے بوو. ودی نو ڈر کوئی نہیں آ ہی جو گئے ہو تے ہن ایڈی پریشان ہو کے بہن دی کی ضرورت ہے. بزرگ بے شک جتھے جنہاں نو ضرورت ہے بزرگاں نو او بے شک کندھاں دے سہارے بہن. تے جیڑے آپ بچے نے نا نوجوان اپنے آپ نو سمجھدے نے انہاں نو اللہ دے سہارے بہنا چاہیے. آ جڑی سامنے والی جگہ ہے ایتھے کوئی سایہ ہے. آ جڑی سامنے والی جگہ ایتھے کوئی سایہ ہے. اگر ہے خدا نہ خواستہ آن دی گل کرو اگوں پھر نبڑ لیں گے سائے نال بھی وعدہ گھاٹا کر لیں گے. آ جاؤ ایتھے سامنے آؤ میرے قریب آؤ. چھانگے مانگے دے لوکاں نو پتہ لگے ماشاءاللہ. آ جاؤ ہے تے بادشاہ بندے چھانگے مانگے چ رہن والے ماشاءاللہ. آ جاؤ قریب ہو جاؤ ماشاءاللہ. اللہ دے گھر چا آؤ پترو تسی بھی نیڑے نیڑے ہوو. انعام لے کے بہ رہے ہو اللہ تانوں سلامت رکھے کامیابیاں عطا فرمائے. قریب ہو جاؤ اور انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال ایک کتاب و سنت دا مرکز دعا بھی فرما دیو اللہ انہوں سدا شاد اور آباد رکھے. آمین تے کہہ دیو. ودی نو ڈر کوئی نہیں. آمین تے کہہ چھڑو. میں دیکھ رہا سا ماشاءاللہ میرے اس ادارے دے منتظمین اللہ دے فضل و رحمت دے نال کس ذوق کس محبت دا اور کس خوشی دا اظہار کر رہے سن. اللہ تیرا شکر ہے اے نکے نکے بچے قرآن دے قاری قرآن دے حافظ اور دین دے خادم بندے نے پیا. اور ایک گل سونے ہو یاد رکھے دے انہاں بچیاں نے انشاءاللہ ساڈی نجات دا ذریعہ بن جانا ہے. انہاں بچیاں نے اللہ ذوالجلال والاکرام نے نجات دا ذریعہ انہاں نو بنا دینا. توجہ میرے ور رکھے دے. میں انشاءاللہ کوشش کرانگا بڑی جلدی کچھ باتاں تو اڈی خدمت پیش کر کے اجازت چاہاں. چونکہ سٹیج سیکٹری صاحب نے اعلان بھی کیتا ہے بھی تو اڈے کھانے دا انتظام ہے. ہن کھانے ال بہتا دھیان ہے تے مولوی ال گھٹ دھیان ہے. بہرحال میں تو اڈے اور کھانے دے درمیان انشاءاللہ زیادہ دیر تک حائل نہیں رہاں لیکن جنی دیر تک بیٹھو ذرا غور نہ توجہ نہ تشریف رکھو. اور ابتدا دی اندر میں تانوں نبی پاک علیہ السلام دا ایک بڑا پیارا فرمان سنانا چاہنا. ویسے تے تانوں پتہ ہے آقا دی زبان پاک تو نکلیا ہر فرمان آلہ ہر پیغام آلہ. نبی پاک علیہ السلام دی زبان اقدس و آلہ تو نکلی ہر بات افضل تے آلہ. اے فرمان مصطفیٰ بھی ذرا نوٹ فرمایا جے. ایک دن میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام دے کول ایک بندہ نا دوروں کسے پینڈی چو چل کے آیا. نبی علیہ السلام نو آ کے عرض کردہ سونے ہو میں ایک عرض کرنا چاہنا گزارش کرنے واسطے آیا. ہاں 10 وہی پروانے ہیں کی آنا ہے. آمینہ دے لال علیہ السلام نو عرض کردہ سونے ہو
منو کو ایسے کلمات، ایسے خیر والے پلائی والے جملے ارشاد فرما دیو کی مانا میں اپنی زبان تو ادا کردہ رہاں، اپنی زبان تو اللہ دا ذکر کردہ رہاں۔ تے نبی پاک علیہ السلام آپ جان دے ہو نا امت دے روحانی باپ بھی نے، آقا امت دے استاذ بھی نے، معلم بھی نے۔ نبی پاک علیہ السلام نو عرض کردہ آقا پلائی والے خیر والے کلمات ارشاد فرماؤ نا۔ ہن ساڈیاں تے سوچاں بدل گئیاں نے نا، ساڈے انداز بدل گیا نے۔ ساڈی سوچ کی ہے کسے حضرت صاحب بزرگ پیر اللہ دے ولی کسے شیخ کول بھی کتے جان دا موقع مل جانا تے انہیں حضرت جی کوئی انج دا تویز دے آ جے جیڑا آئے ساڑی دکان تے آئے نال دے دی دکان دا تھڑا ہی کوئی نہ چڑھے۔ تے حضرت صاحب ہی نے چک قلم تے تویز دیتا ہے اور نہا ہن سارے تیرے اعلان گے، یہ دا مطلب ہے وے رب تے نہیں کلنا چاہندا تے مولوی صاحب دے تویز وچ اتنا اثر ہے تکے نال ادھر آ گیا نے تے رب نہیں سی کلنا چاہندا۔ ایک عقیدہ بنا لو چھانگے مانگے دے باسیو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، نفع دین والا کون ہے؟ بولو نفع دین والا کون ہے؟ تے نقصان پہنچان والا بھی کون ہے؟ عقیدہ بنا لو۔ اے میں نہیں کہہ رہا، آمینہ دے لال علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے، امت نو سبق دیا کر دے۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے ہر نماز دے بعد اللہم لا مانع، عقیدہ بنا لو، اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ مانا کیے بڑے پیارے الفاظ نے، اللہم لا مانع لا مانع لما آتیتا، عرشاں والیا جنوں تو عطا کرن تے آئیں کوئی روک سکدا، ولا معطی لما منعتا، تے سونے جدے کولوں تو روک لے انہوں عطا کرن والا کوئی نہیں۔ عقیدہ بنا لو نفع دین والی ذات اللہ دے، نفع دے وے تے تد وی اللہ، نقصان پہنچاوے تے تد وی اللہ، عزتاں دے وے تے تد وی اللہ، رسوا کر دے وے تے تد وی اللہ، بیٹیاں دے وے تے تد وی اللہ، بیٹے عطا کرے تے تد وی اللہ۔ اور عقیدہ کی ہونا چاہیے تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کی دی کی دی میں کیڑا فارسی بولن لگ پہ ہاں، کی دی تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار ساڑے اللہ گولنے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار کلے اللہ گولنے۔ اور پانی تے زمین نو کلار چڑیا، پانی تے زمین نو کلار چڑیا، بدلاں چو پانی دا فوارا کڈیا، سمندراں چو موتی کڈے رول رول نے، سمندراں چو موتی کڈے رول رول نے، سارے اختیار کلے اللہ گول نے۔ تے گل بڑی پیاری جے، چیڑی تے مامولے نے شنگارے رب نے، چیڑی تے مامولے نے شنگارے رب نے، مورو تے رنگ کی میں چاڑے رب نے، اور چیڑی تے مامول ایڈے پکے رنگ، ساڑے دکان تو کپڑا لین ٹور جاؤ نا
تے دکاندار آکھے گا بی بی لے جا کپڑا پھٹ جائے گا پھٹے گا نہیں پاویں پہلے تو ہی چٹا ہو جائے تے جڑے رنگ رب نے چاڑے نے سبحان اللہ طوطے کان چڑیاں گھوگیاں بطخاں مور اے دھوپے بیٹھے رہن تاں نہیں رنگ لتھدا چھاویں بیٹھے رہن تاں نہیں لتھدا پانی چ نہاندے رہن تاں نہیں لتھدا او ایڈے پکے رنگ چاڑن والا کون ہے چیڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار ساڑے اللہ کول نے اور بندیا تو رب والوں ناتا توڑیا بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار کلے اللہ گول نے نبی پاک علیہ السلام نے تربیت فرمائی آپ فرما دے نے کہ نفع نقصان رب دے اختیار دے اندر ہے اسی آنے اللہ جناب اینج دا وظیفہ اور اونا دی نظر پیسے تے نہیں اللہ دے جنت دے وے آکے نا نبی علیہ السلام نو عرض کردہ آمینہ دے لال علیہ السلام نو آندہ سونیوں کوئی ایسا کلمہ ایسے جملے خیر والے پلائی والے ارشاد فرماؤ نا حدیث پاک دے اندر موجود ہے اینجو دا ہاتھ نبی پاک علیہ السلام نے اپنے مبارک ہاتھ دے اندر پکڑ لیا اور یار اونا لوگاں دی قسمت اونا دے نصیباں تے پاگاں دے کیا کہنے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں صحبتہ ملیاں آج اسی دے نا کسے حضرت صاحب مولانا صاحب شیخ صاحب کسے اللہ دے ولی نال مصافہ کرن دا موقع مل جائے ہاتھ سنبھال کے رکھنے جناب فلاں حضرت صاحب فلاں شیخ صاحب دے ہاتھ نال ہاتھ لگا اونا دی قسمت دے کیا کہنے جنہ دے ہاتھ مدینے والے مصطفیٰ دے ہاتھاں وچنے بلکہ اتھے دوسری ایک روایت میں نے یاد آئی میرے پاک پیغمبر علیہ السلام اینج مسجد نبوی دے اندر تشریف فرمانے سجے ہاتھ وچ جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دا ہاتھ آپ دے کھبے ہاتھ مبارک دے اندر جناب فاروق اعظم دا ہاتھ اینج میرے آقا نے اپنے دوہاں یاران دے ہاتھ پھڑے نے تے آپ فرمان دے ہاکذا نبعث یوم القیامہ ہاکذا نبعث یوم القیامہ جویں آج اسی کٹھیاں قیامت نو انج کٹھے ہی اٹھائے جاواں گے میرے پاک پیغمبر علیہ السلام دے مبارک ہتھاں دے اندر ہاتھ اے حضور علیہ السلام دے کول آیا آپ نے ایدہ ہاتھ اپنے نبوت والے ہاتھ دے اندر پکڑ لیا ان آقا سبق دین لگے نے میں کہا کرنا دنیا دے اندر استاد بھی بڑے نے دنیا دے اندر شاگرد بھی بڑے نے اللہ ذوالجلال دی قسم ہے اس استاد نالوں اللہ استاد کوئی نہیں تے اونا شاگردان جیسے کائنات اندر شاگرد کوئی نہیں آج اسی بڑے فخریہ انداز نال طلبہ بیان کرتے ہیں کوئی آندہ جناب میں فلاں حضرت صاحب کولوں پڑھیا کوئی آندہ میں فلاں مولانا صاحب کولوں پڑھیا کوئی آندہ میں فلاں شیخ صاحب تے مفتی صاحب کولوں پڑھیا کوئی آندہ میں فلاں قاری صاحب کولوں علم حاصل کیتا پڑھیا قرآن پڑھیا حدیث پڑھیے یہ بھی بڑے اعزاز دی بات ہے پر اونا دی قسمت دے کیا کہنے
जिन्ना कुरान मदीने वाले मुस्तफा कोलों पढ़े आए उन्हां दे नसीबां दे क्या गया ने जिन्ना कुरान मुस्तफा अलैहिस्सलाम कोलों सीखिया ते पढ़िया और कैसा मंजर अज साढ़े साथ दा दरम्यान दे अंदर उस्ताद बैठा चार चुफेरे शागिर्द बैठे ने अज ऐसे उस्ताद ते ऐसे शागिर्द यार वो कैसा मंजर होएगा दरम्यान विच मुस्तफा होणगे दरम्यान अंदर मुस्तफा होणगे चुफेरे नबी दे यार होणगे और एक साहिबे दिल ने ना कारी सदीक साहब थले बह रहे हो खैर अच्छा नाज़मे अल्लाह होता नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जात कैसा प्यारा मंजर दरम्यान विच मुस्तफा ने चार जो फेरे सहाबा और एक साहिबे दिल ने अपनी मोहब्बत दा कैमरा फिट किया ते पता की आंदा है बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा असा नबी पाक अलैहिस्सलाम नू वेखिया नहीं किसे बरेलवी किसे देवबंदी किसे अहल हदीस हुजूर अलैहिस्सलाम नू वेखिया नहीं इस दे बावजूद आमिना दे लाल अलैहिस्सलाम दी मोहब्बत दे अंदर हुजूर अलैहिस्सलाम दे प्यार दे अंदर इन्ना मगन असी आने साडे सामने कोई साडे बाप नू मंदा कह जाए साडे भरा नू मंदा आखे साडे उस्ताद दे बारे कोई गल करे शायद बर्दाश्त हो जाए आमिना दे लाल दे बारे कोई अपनी जबान तो मामूली जी गुस्ताखी करे मुसलमान कट जाना गवारा कर लेगा हुजूर दी गुस्ताखी बर्दाश्त करेगा नहीं अज असी बयान करने आना जनाबे बिलाल नू तप दियां रेतां ते लिटाया गया अज असी बयान करने हजरत बिलाल नू बल दे अंगारियां ते लिटाया गया हजरत बिलाल ने कलमा नहीं छड्डिया हजरत सुमैया दे जिस्म दे टुकड़े कर दिते गए ने कलमा नहीं छड्डिया बीबी जनीरा दियां अखां दे अंदर लोहे दियां सलाइयां गरम करके फेरियां गईयां कलमा नहीं छड्डिया प्यारे खुबैब नू सूलियां ते टंग दिता गया कलमा नहीं छड्डिया अल्लाह गल कीए फरमाया छड्ड दे किंज इना मुस्तफा नू अखां नाल वेखिया है छड्ड दे छड्ड दे किंज इन्ना अपनिया अखां नाल मदीने वाली सरकार नू तकिया है किंज छड्ड दे आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी जाते गिरामी नो बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम क्या होगा एक सिमत उमर एक सिमत अली एक सिमत उमर एक सिमत अली सिद्दीक इधर उस्मान इधर इन जगमग जगमग इन जगमग जगमग इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा बू बकर उमर उस्मान अली बू बकर उमर उस्मान अली और सारे सहाबा दो जानों जब बैठे होंगे सुभान अल्लाह जब बैठे
بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی آج انہوں چوپی رہن دو چوپی پلی ہے انہوں دی مہربانی بھی آگے بیٹھے نے ماشاءاللہ کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی والعادیات ضبحا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ چھانگے مانگے والے ہو اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا میرے پاک پیغمبر علیہ السلام انجے دا ہاتھ اپنے نبوت والے ہاتھ اندر پکڑیا تے آپ فرماتے نے قل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ قربان جاوا ہن نبی علیہ السلام دس دینے پہ حضور علیہ السلام بیان فرما رہے ہیں اے پروانہ جڑا نا انگلاں تے گرن دیا ہے ایک ایڈا ریاضی جاندہ سی بڑا لمحہ چوڑا ہے انہیں کیڑا کوئی میٹرک ایفے کیتا ہے ایجنا انگلاں تے گرن دیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اے بیان مصطفیٰ کر دینے پہ اے پروانہ سنی جاندہ ہے تے نال نوٹ کری جاندہ ہے چلا گیا سبحان گل بڑی پیاری جے سنن والی چلے گئے تھوڑی دیر بعد واپس آئے تے آکے کہنے لگے حضرت تساں جڑے کلمے میں نو سمجھائے نے یاد کروائے نے سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے اللہ کہو اللہ انہوں پاک آکھو سانو گناہاں تو پاک کر چھڑے گا اللہ اللہ پاک ہے الحمدللہ دا معنی ہے ساریاں تعریفاں اللہ واسطے نے لا الہ الا اللہ دا معنی اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ اکبر دا معنی ہے اللہ صاحب نالو بڑھا ہے حضور سارا کوئی تے اللہ واسطے ہو گیا تے منو بھی چوکی لب ہے یہ سارا کوئی تے رب واسطے تے منو بھی چوکی لب ہے جے سبحان ہن نبی پاک اگلا سبق دین لگے نے آمینہ دے لال فرمان دے نے پروانیاں گال سون لا تو جدوں آ گال آکھیں گا اچھا یہ صرف اس بندے نال خاص نہیں تو آڈے واسطے ساڑے واسطے قیامت تک دے آن والے لوگاں واسطے آپ فرماندے نے جدوں تو آکھیں گا سبحان اللہ اللہ تینوں جواب دیں گے اللہ تینوں ایتھے کسے نو اللہ 4 ٹکے بعد عطا فرما دینا تے وہ چاجنا سلام نہیں لیندہ سلام ادھر لیندہ منہ ادھر کڑ چھڑدا ہے جیڑا تیرے نہ چاجنا سلام نہیں لیندہ وہ تیری گل سنے گا
تے جڑا تیری گل نہیں سنے گا تیری گل دا جواب دے گا وہ بادشاہاں دا بادشاہ سندا بھی ہے تے نال جواب بھی دیندا ہے. ماڑیاں دی سندا ہے, تگڑیاں دی سندا ہے, غریباں دی سندا ہے, امیراں دی سندا ہے, بادشاہاں دی سندا ہے, وزیراں دی سندا ہے. اللہ ذل جلال والاکرام دے نبی فرماندے نے تو جدوں آکھے گا نا سبحان اللہ, اللہ ذل جلال فرمان گے سچ کہن دے میں واقعی پاک. کڈی پیاری گل, سچ آنا پیا میں واقعی پاک ہاں. جدوں تو آکھیں گا الحمدللہ, اللہ فرمان گے صحیح آکھن دے ہیں میں واقعی ساریاں تعریفاں میرے واسطے نے. تو آکھیں گا لا الہ الا اللہ, اللہ فرمان گے سچ آنا پیا میرے تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں. تو آکھیں گا اللہ اکبر, اللہ سب نالوں وڈا. آقا فرمان دے نے رب تینوں جواب دین گے صحیح کہن دے ہیں میں واقعی سب نالوں وڈا واں. اے سبق دے کے نا آپ فرما دے نے ہن اگلی گل اگے تو پڑھ اللہم اغفر لی, اللہ مینوں بخش دے. تے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا. سبحان. تو آکھیں گا اللہم ارحمنی, اللہ میرے تے رحم فرما. اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا. تو آکھیں گا اللہم ارزقنی, اللہ مینوں رزق عطا فرما. اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرما دیتا. ہن اندازہ کرو رزق بھی لب گیا, رحم بھی لب گیا, بخشش بھی لب گئی, تے باقی رہ کی گیا, سب کو جی مل گیا. اور ایڈا بادشاہ, ایڈا سخی بادشاہ, میں آنا بادشاہاں دا بادشاہ ہو کے تے آپ آوازاں دے دے کے آندا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے. اے گناہگارو, خطا کارو, سیاہ کارو, اوگنہارو, آجا مانگ لے جو کچھ چاہنا ہے. تیرا رب ہاں کیوں شرمانا ہے, بوئے غیران دے کیوں جانا ہے. کو لا الہ, پڑھ لو لا الہ الا اللہ, میرے ملن نو لگدا کرایہ نہیں, میرے ملن نو لگدا کرایہ نہیں. میں کوئی دور محل بنایا نہیں, چوکیدار بھی کوئی بیٹھایا نہیں. کو لا الہ الا اللہ, اور تمنا ہووے جے میرے وال آنے دی, تمنا ہووے جے میرے وال آنے دی, اپنے دل دے حال سنانے دی. کوئی لوڑ نہیں جتی پانے دی. کو لا الہ الا اللہ, اور ہاتھ ہی مکا دیتی ہے خالی ہاتھ آویں چولی پر دیواں. پردہ ہے کہ نہیں؟ ادھر لے نہیں بول دے انہاں دی نہیں پردہ, وہ پردہ ہے کہ نہیں؟ خالی ہاتھ آویں چولی پر دیواں, تینوں مال اولاد تے زر دیواں, تیری ہر مشکل حل کر دیواں. کو لا الہ الا اللہ, میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام سبق دیتا تے سونےو رب راضی تے سارا جگ. مینوں ایتھے میاں محمد باقر رحمت اللہ علیہ, اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے. یاد آئے ایک دفعہ عصر دی نماز دے بعد بیٹھے نے تے ایک کوئی گل آکھی جاندے نے, اللہ میں تیرے تے راضی ہاں, اللہ جی میں تواڈے تے راضی ہاں, مالک جی میں تواڈے تے راضی. ایک کوئی گل تے بار بار
فارغ ہوئے نا نال دا ساتھی شاگرد کہنے لگا حضرت ایک گل دی مینوں سمجھ نہیں آئی کہ ایکو ہی گل اللہ میں تیرے تے راضی میں تیرے تے راضی میں تیرے تے راضی سمجھ نہیں آئی تے فرماندے نے ساتھی آ گل سن لے گل تے انجیے میں ایک دفعہ کواں 100 واری کواں 1000 نہیں 1,00,000 مرتبہ کواں اللہ میں تیرے تے راضیاں تے اللہ دے سامنے دی کوئی حیثیت اہمیت نہیں اور ساتھیا جے بدلے دے اندر ایک دفعہ میرا رب کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی گل تے ایتھے آ کے مک جانی ہے میں 1000 مرتبہ بھی کواں تے او دا مول کوئی نہیں مول تد پہ جائے گا جے کائنات دا رب کو بدلے چ آکھے جا میں بھی تیرے تے راضیاں تے جے رب راضی تے سمجھ لے جنت او دا پکا ہو گیا پروانیوں قرآن دے غور کرے آدے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نو اللہ نے افضل تے اعلیٰ بنایا نبی خود اعلیٰ تے نبی دے سینہ پاک تے نازل ہون والا قرآن بھی ساریاں کتاباں نالوں قرآن ساریاں کتاباں نالو آلہ دے میں اسے واسطے کہاں گا جناب آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک کھرب ہا کھرب انسان پیدا ہوئے نے تے ہونے نے اور سونے ہو اینا سارے سینیاں چوں قرآن واسطے اللہ نو پسند آیا تے آمنہ دے لال دا سینہ پسند آیا آپ دے قلب انور و اطہر و آلہ دے اللہ ذوالجلال والاکرام نے اپنا قرآن نازل فرمایا اور نازل کر کے نا نالی وعدہ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن نازل بھی اساں کیتا حفاظت بھی اساں کرنی ہے اللہ ایک سوال پیدا ہوندا حفاظت کرنے واسطے تسی کوئی گن مین سپیشل فوج ریزرو فوج ہوئے گی جڑے تلواراں لے کے گناں لے کے قرآن دے 4 چفیرے کھڑے ہو جان گے قرآن دی حفاظت کر دے رہن گے فرمایا نہیں یا اللہ پھر قرآن دی حفاظت کیویں کرو گے فرمایا انہاں 7 8 سال دے بچے آندے سینے اچ میں اپنا قرآن جمع کر دیا گا پچھلے دنوں جامعہ محمدیہ دے اندر گجراں والے ساڑی جماعت دا بڑا عظیم ادارہ ایک بچے نے 29 دنیں قرآن یاد کر لیا کنے دنیں 29 دنیں قرآن پاک یاد کر لیا اور اس تو پہلے خبر سی کچھ عرصہ پہلے کہ 12-13 سال دا کہ 14 سال دا بچہ قرآن دا بھی حافظ تے بخاری دا بھی حافظ معمولی گل ہے یا اللہ کیویں حفاظت کرو گے فرمایا نا نکے نکے معصوم بچیاں دے سینے اندر میں اپنا قرآن جمع کر دیاں گا اور اس قرآن دا اعزاز اس قرآن دی عظمت شان کیے رمضان مبارک نواں ماشاءاللہ گزرے ہے دعا کرو اللہ ساڑھے رمضان دیاں عبادات نو قبول فرما لے آمین کبو میں اپنی گل مکان لگا لوگ ہوندے نے کاری صاحب کوئی بچہ دیو جڑا سانو تراویاں شراویاں پڑھا دیا کرے کاری صاحب آندے نے قرآن سنان والے بچے تے سارے ٹرا گئے نے ایک بچہ رہ گیا کو 12-14 سالاں دا تے ایدکا یہ نال گزارا کرو لے جاؤ ہے بھی ماڑے گھر دا ہے غریب کرانے دا ہے پان نو چج دے کپڑے نہیں پیری چج دی جتی نہیں لے گا نے تے جا کے مسلے تے کھڑیاں کر دیتا ہے 12-13 سالاں دا بچہ مسلے تے ہے کنہ دا ساڑھے اللہ دے دربارے تے انہاں چیزاں دی کوئی حیثیت نہیں ہے کنہ دا اہدی انصاریاں دا منڈا
ہے رحمانیاں دا منڈا ہے فلانیاں دا منڈا ہے ماڑے گھر دا غریب باپ دا بیٹا مسلے تے کھڑا ہو گیا چودھری صاحب پیچھے حاجی صاحب پیچھے مولانا صاحب پیچھے وزیر صاحب پیچھے ناظم صاحب پیچھے ایم پی اے ایم این اے پیچھے بڑے بڑے وزراء پیچھے کھڑے نے تے اے 10-12 سالاں دا منڈا ماڑے گھر دا پیو غریب آپ غریب جدوں جی کردا ہاتھ بنا دیندا جدوں جی کردا ساریاں نو رکوے پا دیندا جدوں جی کردا انہاں نو سجدے پا دیندا عرشاں تو آواز آوندی ہے وڈا ہوئے گا تے اپنے گھر ہوئے گا لیڈر ہوئے گا تے اپنے گھر ہوئے گا چودھری ہوئے گا تے اپنے گھر ہوئے گا نماز دی حالت اندر جب تک اس غریب دے بال دی اقتدا نہیں کرے گا میں تیری نماز ہی قبول نہیں کراں گا قرآن دا شرف جے اللہ نے قرآن نو اعزاز عطا فرمایا اور پھر قرآن ایسی عظیم کتاب ہے ایک واری قرآن نال تعلق جوڑیے تے صحیح رابطہ رکھیے تے صحیح خدا دی قسمیں انو سینے نال لگا لے رحمتاں ہی رحمتاں نے برکتاں ہی برکتاں نے تسی اندازہ کرو ہاں ماسٹر صاحبان اگر کوئی بیٹھے نے تو پریشان نہ ہویا جے غصہ نہ کریا جے پیشگی معذرت ڈاکٹر صاحبان آئے دن ہڑتالاں ہوندیاں نے ساڑیاں تنخواہاں وداؤ نے تے اسے پڑھانا نہیں جے ساڑیاں تنخواہاں وداؤ نہیں تے اسی ہسپتال نہیں جے کھولنے ڈیوٹی نہیں کرنی تے انہوں نے پوچھ لو نا حضرت تنخواہ کنی جے تنخواہ ماشاءاللہ ہے جی کوئی 1.25 لاکھ 1.5 لاکھ روپیہ بچے کنے جے بچے 2 ہی اچھے کدی تسا ویکھیا ہوئے مولویاں ہڑتال کیتی ہوئے بھی ساڑی تنخواہ وداؤ نہیں تے اسے تراویاں نہیں جے پڑھانی ساڑی تنخواہ وداؤ نہیں تے اسے جمعہ نہیں جے پڑھانا تے انہوں نے پوچھ لو جا تنخواہ کنی جے انہیں جی 20,000 بچے کنے جے 28 ہاں تنخواہ کنی ہے 20,000 وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے اللہ کرے جھوٹ ہی ہوئے بھی نہ دینی پہ یہ مولوی صاحب دا کمال نہیں یہ سارا کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے حضور دی سنت دا کمال ہے قرآن دا کمال ہے قرآن نل دل لگا قرآن نل پیار پا اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دنیا دی واحد کتاب ہے اللہ ذوالجلال نے جنوں شرف تے اعزاز عطا فرمایا میں انا اخباراں چو کوئی اخبار ایسا نہیں رسالیاں چو کوئی رسالہ ایسا نہیں ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں کہ جدے ایک ایک حرف دے بدلے کئی نیکیاں تے ثواب تے اجر مل دے ہوں دنیا دی واحد کتاب اللہ دا قرآن ہے حرف ایک پڑھیں گا اللہ تیرے نام اعمال چ 10 نیکیاں دا اضافہ فرما دیں گے حرف ایک پڑھیں گا اور مولا نے بڑا پیارا ترجمہ کیتا ہے ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں مل دیاں ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں لوگو لوئے نو زنگ پہ جاندہ آندے نے مٹی دے تیل نال زنگ اتر جاندہ فلانا کیمیکل بڑا اچھا ہے او دینا زنگ اتر جاندہ اور سونے ہو جی میں لوئے نو زنگ پہ جائے تے کیمیکل نال لات دے ایویں دلانو بھی زنگ پہ جاندے نے دلان دا زنگ لانا ہوئے تے اللہ دا قرآن پڑھیا کرو ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں مل دیاں ہندیاں نہیں دور سے آئیاں جو نے دل دیاں تے جنت دیاں حوران نالے ویخ کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کان سن لے میری یہ پیرانی
پڑھ لے قرآن جے کر مرتبہ لینا نی تو ایس جہان اتے سدا بیٹھ نہیں رہنا نی آج یا کل شاید موت سر اتے آئی تے جانیے گمان پڑیے تیری کی ذات نی ایک دن آنی تینوں جنگل وچ رات نی تے قبراں وچ پیاں کسے پوچھنی نہیں وات نی جنہاں دے سنگ تو پریت لگائی تے نوجوان تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی آن کے تے اونا ایتے عیش منائے نی موت جد آئی اٹھ پیشانو دائے نی قبراں وچ پیاں کسے چاہت نہ پائی قرآن اپنے بچیاں نو پڑھاؤ دین دا علم اپنے بچیاں نو مر سارے ہی جانا ہے صدا نہیں کسے بہ رہنا میں کہا کرنا تیری میری مسجد دا امام تے خطیب تیرے واسطے بڑیاں ہی اخلاص تے پیار تے محبت نال جنازے تے دعاواں کرے گا پر سونیوں او تے منظر ہی بڑا عجیب ہے سامنے جنازہ پیو دا پیا تے جنازہ پتر پڑھاندا پیا ماں دا جنازہ سامنے پیا تے بیٹا پڑھاندا پیا تے جدوں جس دکھ نال تے جس محبت نال نوجوان پتر نے آکھنا ہے اللہم اغفر لے امی اللہم اغفر لے ابی اللہ میری امی نو معاف فرما دے اللہ میرے ابو نو معاف فرما دے اس درد نال شاید کوئی دنیا دا ہور انسان نہ پڑھ سکے آپ قرآن نال دل لگاؤ کوئی اپنیاں اولاداں چو ایک بچہ تے کم از کم لوگ آندے نے جی مولوی کیوں بنانا ہے نہ مولوی بنا کوئی ضروری نہیں مولوی بنانا کم از کم پتر نو قرآن دا ترجمہ پڑھا حدیث دا ترجمہ پڑھا انہوں اینا تے پتہ لگے میں کاروبار کیویں کرنا حلال کیے تے حرام کیے جائز کیے تے نجائز کیے قرآن کی آندہ ہے تے حضور دا فرمان کی آندہ ہے ایسی اولاد چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد کدی تے آکھر رب رحمہما کما ربیانی صغیرہ مالک جی میں ساڑھے تے او پیار محبت شفقتاں کر دے رہا سونے آج تو میرے ماپیاں تے شفقت رحمت فرما میرے بھائیو میرے برادر اے ادارے بہت بڑی غنیمت اہل علاقہ واسطے اللہ دی توفیق نال جڑے لوگ جڑے احباب جڑے بھائی جڑے ساتھی یہ واسطے دن رات یہ کامیابی واسطے کوششاں کر دینے یقیناً قابل قدر لوگ نے میری دعا ہے اللہ انہاں سارے آندے مال جان اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے اور سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے وقت بڑا ہو گیا ہے میں نے الفاظ دے اکتفا کرتا ختم کرنا سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا اللہ ان بچیاں جنہ تیرا قرآن یاد کیتا ہے مولا انہوں صحیح معنی اج دین دا خادم بنا اللہ جتنے بچے تیرا دین تیرا قرآن علم حاصل کر رہے نے
اللہ انہاں سارے بچیاں نو کامیاب فرما، والدین واسطے بہترین صدقہ جاریہ بنا، اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دا خادم بنا، میرے مولا اس مدرسے نو رہندی دنیا تک آباد فرما، جو ایدی آبادی واسطے کوشش کر دینے مولا تو صدا انہاں نو آباد فرما، میرے مالک ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا، اللہ ساڈے جو جنہاں دے والدین پہنا پائی عزیز و اقارب فوت ہو گیا انہاں دیاں قبراں نو منور فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین، اللہ ساڈے مظلوم فلسطین دے مسلمان بھائیاں دی مدد فرما، اللہ انہاں تے ظلم دی انتہا ہو رہی ہے، مولا اپنی رحمت نال انہاں دی آپ مدد فرما، ظالمانو دشمنانو نیست و نابود فرما، اللہ میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔